گئی پکار تے آمینہ دا لال آ گیا بت ڈگ پینے منہ دے بھار تے آمینہ دا لال آ گیا میرے پیارے دوستو ذرا سوچیا جے ربیع الاول دی مبارک رات تے ساری کائنات نو خوشی دا پیغام ملدا ہے رحمت دو جہانا صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا وچ تشریف لیاندے نے تے کفر دے اندھیریاں وچ نور بھر جاندا ہے جدوں حضور دی ولادت مبارک ہوئی کعبے دیاں دیواراں ہل گئیاں ایوان کسرا دے 14 محراباں ٹوٹ گئیاں بحرہ کہلانے والا دریا سک گیا تے آتش پرستا جو 1000 سال تو اگ نو پوج دے سن او اگ ٹھنڈی ہو گئی تے رب العالمین دا اعلان سی کہ نور محمدی آ گیا ہے ماں آمنہ بیان کر دیاں نے میرے کولوں ایسا نور نکلیا کہ شام دے محلات تک روشن ہو گئے شام دے محلات تک روشن ہو گئے او سچی دھرتی نال لال آیا خشبواں نال گلاب آیا سچے رب دا پیارا یار تے نبیاں دا سردار آیا اللہ دا قرآن فرماندا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ فرمایا اے میرے سونے نبی اسی تینو ساری کائنات واسطے رحمت بنا کے بھیجے آئے فرمایا اے میرے پیارے نبی اسی تینو جہان آلے واسطے رحمت بنا کے بھیجے میرے دوستو او دن کیسا ہوئے گا جدو دشمن بھی حیران رہ گئے کہ اے ہو جا بچہ پیدا ہویا اے جا بچہ پیدا ہویا جڑا قیامت تک رب دا آخری رسول ہوئے گا قیامت تک آخری رسول ہوئے گا ہر طرف نور ہی نور ہر طرف سکون ہی سکون تے فرشتے خوشیاں دے گیت گاؤندے نے ہو جگ آکھے ساڈا پیارا محمد ساڈے دلاں دا سغارا محمد